سنی ہو سی نا ٹھٹو جنہ واسطہ ہو سی حضرت ابوبکر صدیق نال وہ بندہ ضرور سبحان اللہ سی نبی دی جند جان ویر علی ہے تہار تیندا سفیر علی ہے تے پہلے پہلے خلیفہ سیندا وزیر علی سبحان اللہ پہلے خلیفہ سین حضرت ابوبکر صدیق یار غار و مزار مصطفیٰ حضرت ابوبکر صدیق خلیفہ بلا فصل حضرت ابوبکر صدیق پہلے پہلے خلیفہ سیدہ چیف جسٹس علی ہے عمر تے عثمان با حیادہ مشیر علی ہے سر چوائے دوا علی ہے دعا علی ہے شفا علی ہے نمازی مسجد دا غازی جنگے دا ہیرو خیبر دا مولا سنیے دا گال مقدی مقاوے نادر ملائی دے مکھن دے کیوں علی ہے نبی دی نسلیں دا کیوں علی ہے علی نو تکیا عقیدے دی گل سنو حضرات علی نو تکیا تے تک کے بولے نبی دے پہلے ولی دی گل ہے علی جے پوچھیا تولس آیا بندے ہی میں بڑھنجی میں جج ہو میں ساری تھکاوٹ پتہ کی میں دور تھی تو سبحان اللہ جلے آدھے یہ نہ بھئی بندہ ہے تا اپنا ریاتری تا تو سن بابا زید رکھی بیٹا باپ مولی اپنا سبحان اللہ یا پاکے نہ رہیا ہمارے پہلے ایک بچے کو آپ دے ایسا یا کہ بابا تمہارے واسطے چاول نہ انتظام ہے پیا اچھی آپ سبحان اللہ علی نو تکیا تے تک کے بولے میری ساری بریاتری بیٹھی ہے علی نو تکیا تے تک کے بولے میرے سامنے تے عزت رکھو جا علی نو تکیا تے تک کے بولے نبی دے پہلے ولی دی گل ہے علی نو تکیا تے تک کے بولے نبی دے پہلے ولی دی گل ہے علی جے پوچھیا تولس آیا تو یاد آ گئی نبی دی گل ہے روز محشر غضب نہیں ہے مگر حفاظت علی تو ملسی او پل صراطاں تو وہ تفسی جے کو اجازت علی تو ملسی علی جے سنیا تے ہنس کے بولے گل آگی عقیدے دی علی جے سنیا تے ہنس کے بولے ابو بکر گل واضح مزید کر گن میں کو بھی ایک دی کلنے بیٹھے ایک ضروری تاکید کر گن علی ہے تیری انگلی ہے میری انگلی منافقاں کو نہ پڑھنے دیوی جڑا نہ مننے ابو بکر کو تو ہو کو بول تو ٹپانا دیوی تے نبوت سواری کرے حکم صدیق یار نبی آکدن جینے مونڈے تے بابا جی جینے مونڈے تے نبوت سواری کرے لوگ ادن سننے کو صحابہ دا ذکر نہیں اندہ کو آگ جتو ہی دا سڑا ایک چھوٹا جا فہم قادریہ لگڑا جینے مونڈے تے نبوت سواری کرے حکم صدیق یار نبی آکدن جینے حکم تے کمدی ہوئی سمیت تھم منجے حکم فاروق اعظم جری آکدن جندہ آج بھی اکونٹے مدینے دے اندر حکم اہل محبت عثمان غنی جنہ آج بھی اکاؤنٹے مدینے دے اندر جنہ آج بھی اکاؤنٹے مونڈے تے نبوت سواری کرے حکم صدیق یار نبی آکدن جنہ حکم تے کمدی ہوئی زمین تھم مجھے حکم فاروق اعظم جری آکدن جنہ آج بھی اکاؤنٹے مدینے دے اندر حکم اہل محبت عثمان غنی آکدن وچن دی چٹن دی خبر گواہی دے وے حکم سنیاں دا مولا علی آکدن مبدت دی بھاوی سمجھئے نا ادھے دے ماما ادھے دے ماما جلا مبدت دی بھاوی سمجھئے نا کل محمد دیال دے نل پیار گھٹ دے حسین سینے کو شیک دے دے حسین جنت کو ٹیک دے دے تو میں تو پچھلی حسین کونے حسین رنگے اور رنگ جیڑا تمام رنگیں کو رنگ دے دے حسین صوفی کو راہ دکھے دے تے ہوں کو وحدت دی بنگ دے دے تے ایمیں دے دے پتہ نہیں لگدا جو آپ دے دے یا منگ دے یزید ڈھان دے حسین اٹھ دے یزید ڈھان دے بابا جی جملہ سنائے حسین اٹھ دے یزید ڈھان دے یزید لوکے دے دلیں تو ڈھان دے یزید ایک اکھ نہیں باندھا کہیں کو بھی حسین دبالیں کو ڈھیر باندھے ایک اکھ نہیں باندھا کہیں کو بھی عجب زمانے دا شور لگ دے ذہین بندہ بھی آج بھور لگ دے یزید بنن دے کچھ نہیں لگدا حسین بنن دے زور لگ دے یزید ایک
حق نہیں باندھا کہیں کوئی حسین دا بالیں کو ڈھیر باندھے حسین رب دی رضا کو آدم حسین روشنی جڑے کی نا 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 صاحب مولوی دی ہر طرف نظر ہوندی ہے کہ بندہ کتھوں سبحان اللہ دا پہ حضرات حسین رب دی رضا کو آدم حسین ہوں بادشاہ کو آدم جیڑا ساڑی نظر دا نور ہے ساڑا دی ہے حسین رہنے حسین جسم حسین روح حسین ہوئے ہو الہ الہ ولائے ولا علی جزید کہنا جزید کہنی جزید ہوتا ہی کہنے رہندا حسین ہے پیا حسین ہے پیا حسین ہو سی حسین ہو دے تباہ تھی وے جندا محمد دیال دے نال ویر ہوئے ساڑے پیو ماں دا دین بچ کے علی دے پتریں دی خیر ہو سارے مسلمان میں امجد بھائی لے آؤ نعرہ بلند کرو ایک نعرہ تکبیر